اور ایہہ دیکھو جی اولے کنے موٹے موٹے نیں۔ اور جی ایہہ پتیلا اک آہ رکھیا اے، دیکھو چ پانی، اپروں چھت لیک ہو رہی، پانی آ رہیا بہت زیادہ۔ دیکھو موسم خراب، بارش شروع ہو گئی اے فیر۔ السلام علیکم پیارے بھین بھائیو، کی حال چال تہاڈا؟ اللہ تعالیٰ خوش رکھے، آباد رکھے، ہر پریشانی توں محفوظ رکھے۔ اور جی 4-5 دن، 5 دن توں بارشاں شروع ہو رہیاں نیں اور رات تے بہت زیادہ اولے پئے، بارش پئی اے اور رات توں کلپ بنایا ہویا سی، میں اج دی ویڈیو چ لاواں گی، کیونکہ رات لائٹ جاندی سی، آندی سی، بند ہوئی سی لائٹ، اس وجہ توں ویڈیو نہیں لا سکے۔ موبائل دی چارجنگ وی نہیں سی ہے۔ اور میں کہیا چلو اج صبح دا وی تہانوں وکھانے آں جی۔ دیکھو بدل، دیکھو تسی، کالے بدل ہوئے نیں۔ آہ دیکھو، ہوا وی چلدی پئی اے اور بدل کڑکنے شروع ہو گئے نیں۔ دیکھو، بہت ہی کالے کالے بدل نیں۔ دیکھو، بس اللہ پاک اپنی رحمت۔ اور راتی آہ سارے ساڈا جیہڑا برآمدہ بنایا سی، سارا کجھ نیچے ڈگ گیا سی بارش اور برف باری دی وجہ نال۔ صبح فیر میں رسیاں بنھ کے اپر بنھیا، شاپر وی بنھاں گی، اوہدے نال کافی بچت ہو جاندی اے۔ ایتھے بارش نہیں ہوندی فیر۔ اور بارش شروع ہو گئی، کہہ رہے 8-10 دن بارش لگاتار پینی آ۔ بس جی اللہ پاک اپنی رحمت ہی پاوے، کیونکہ غریباں دے تے ایہناں دے کوٹھے وی ماڑے نیں۔ ساڈے چھتاں وی اینیاں کمزور آ۔ رات وی تہانوں میں ویڈیو دے وچ تسی دیکھنا کہ رات ساڈی کیویں چھت چوں دی لیک ہوئی پئی سی، پانی اپروں نیچے آ رہیا سی اور اسی رات کیویں گزاری، سانوں اور ساڈے اللہ نوں پتہ وا۔ ہن بارش ہور تیز ہونی شروع ہو گئی اے، اندر چلدے آں وی۔ نا موسم خراب ہے، بادل بھی بہت زیادہ ہوئے پڑے ہیں، بارش بھی ہو رہی ہے، بس ہلکی ہلکی، زیادہ بارش نہیں ہے۔ کالے بدل آ گئے، دیکھو۔ بہت موسم خراب آ، بس اللہ پاک اپنی رحمت کرے۔ اور ایہہ دیکھو جی اولے کنے موٹے موٹے نیں۔ آہ دیکھو، ایہہ پرات چ پائے سی، ہن تے کافی کھر گئی اے۔ دیکھو، پورا 1 گھنٹہ ہو گیا بارش ہوندی نوں۔ بارش ہون شروع ہوئی اے، پہلے چنگی بارش ہوئی، اس توں بعد اولے پئے نیں اور لائٹ بند ہو گئی سی، اس وجہ توں میں ویڈیو نہیں بنا سکی۔ لائٹ ہوندی نا تے ویڈیو بندی اے۔ اور ایہہ جیہڑا برآمدہ بنایا سی، دوبارہ فیر بارش نال کر کے نا کپڑے وغیرہ سی کہ تے نویں پائے ہوئے سی، اپر برف جمع ہوئی جیویں، اوہ سارا ہی برآمدہ خراب ہو گیا اور نیچے ڈگ گیا۔ اور سارے اولے جیہڑے سی، ظاہر اے وزن ہوندا برف دا، اوہ نیچے آ گئے، بہت نقصان ہو گیا۔ چھت ساڈی ساری لیک ہوئی پئی، پانی جگہ جگہ توں چھت نیچے آ رہیا، چو رہے نیں، نیچے پتیلے وغیرہ اندر رکھے ہوئے نیں۔ ایہہ مکان تہانوں پہلاں دسیا کہ بہت خستہ حالت اے ایہدی، بارش آ جاوے نا، اسی رات سوں نہیں سکدے۔ تے اج اینی طوفانی بارش نا، اللہ میری توبہ۔ تے یقین کرو کہ بس اللہ اللہ کری جاندے، درود شریف پڑھی جاندے سی، کلمہ پڑھی جاندے سی، کہندے سی، "اللہ سوہنیا بس کر، اللہ سوہنیا بس کر، گناہگار بندے، سانوں معاف کر دے۔" اور ایہہ مکان وی اینے خستہ حالت دے آ کہ اسی مجبوری نال بیٹھے آں کہ ساڈے کول اینے اخراجات نہیں ہے کہ چلو اسی مکان کوئی اچھا جیہا دیکھ کے تبدیل کر لئیے۔ اسی بہت پریشانی وچ بیٹھے ہوئے آں۔ تے اج تے فیر بہت زیادہ بجلی کڑکی اے کہ ساڈے دل ہل گئے نیں۔ بس اللہ پاک اپنی رحمت کرے۔ ایہو کہندے سی، "اللہ سوہنیا، بارش پا، اپنی رحمت دی پا۔" تے کافی دناں توں بارش ہو رہی اے، 8-10 دن ہو گئے، بارش آندی ہٹ جاندی، آندی۔ اج تے بہت زیادہ طوفانی سی۔ اور ہن آہ دیکھو، ہن کجھ ہٹی اے اور اندروں پتیلے وغیرہ وی چکدے، پانی رکھیا سی۔ ایہہ منیب نے پائی اے جی برف، دیکھو، بوتل دے وچ۔ کہندا، "مما، میں بوتل چ پانے آ اولے۔" میں کہیا، "جی پا لو تسی۔" اور جی ایہہ پتیلا اک آہ رکھیا اے، دیکھو چ پانی، اپروں چھت لیک ہو رہی، پانی آ رہیا نیچے، اور اک ڈبہ ایہہ رکھیا، اپروں پانی لیک ہو رہیا اے۔ ہن بندہ کتھے سووے؟ ایتھے سونا ہوندا وا، اور ایتھے چھت لیک ہو رہی اور بارش ہجے وی، بدل بہت زیادہ، ہن تھوڑی جیہی بارش ایہہ وی گھٹ ہوئی اے، تے ہجے وی رات کہندے بارش پینی اے۔ بس اللہ پاک اپنی رحمت کرے جی۔ اور بہت باہر تے نقصان ہویا اے۔ اور بس کی کہہ سکدے آں، یقین کرو بڑے پریشان آں۔ رات نوں سونا وی آ تے دل وچ ڈر ہی آؤنا وا، نیند آنی نہیں گی، کیونکہ چھت تے وی ظاہر آ، ایتھے کوئی سسٹم نہیں ہے بندہ اپر جا کے دیکھ لوے کہ اتے آ اولے وغیرہ کہ جمع تے نہیں ہے، کیونکہ بہت زیادہ پئے نا تھلے۔ تے ہن ایہہ کہ صحن چ پانی کھڑا سی، اوہدی وجہ نال وی کھر گئے نیں۔ اپر دا پتہ کوئی نہیں کی حالات نیں، چھتاں ساریاں ویسے خراب نیں۔ بس اللہ دے آسرے تے، اللہ پاک رحمت کرے، اللہ تعالیٰ اپنے حفظ و ایمان چ رکھے سب مسلماناں نوں، اللہ تعالیٰ سانوں وی اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ اور جی میں آ گئی کمرے چ اور لائٹ میری ہو گئی ساڈی بند۔ لائٹ اس واسطے بند ہو جاندی اے کہ جدوں ہوا تیز چل گئی نا، لائٹ بند کر دیندے، فیر تاراں ٹٹن دا خطرہ ہوندا اے۔ فیر اس وجہ توں لائٹ موسم جیویں خراب ہوندا نا، پہلے بند کر دیندے نیں۔ اور سالن میں گرم کر کے لے آئی آں۔ دیکھو جی، ایہہ جی گوشت دا سالن اور ایہہ جی خمیری روٹی تندور دی۔ اور میں، ندیم جاندے نیں شادی ہال چ، میرج ہال، اور ہفتے چ اک دو پروگرام آندے نیں اور اوتھے ویٹری کردے نیں تے ماشاءاللہ کھانا لے آندے نیں، روٹی یا چاول ہن وی کی لے آندے نیں اور سالن لے آندے ہوندے نیں۔ تے فیر ایہہ اے کہ شکر اللہ دا، گزارا کر لئی دا اے جی۔ گزارا تے کرنا، گزارا ہی اوکھا ہو جاندا جی غریب بندے واسطے۔ اور کل دوپہر دا ہے سی فنکشن، کل دوپہرے لا کے آئے سی، رات تے فیر اسیں نہیں گئے کیونکہ بارش اینی طوفان سی، اس وجہ توں۔ اور اج وی موسم کافی خراب اے، بس اللہ وارث۔ سالن پیا سی، میں کہیا گرم کر لینے آں اور ایہو ہی کھا لینے آں جی ہن۔ دیکھو جی، ہن بارش ہو گئی تیز اور اوہدے نال ہوا وی بہت اے۔ آہ شاپر دیکھو کنا پانی کھڑا ہو گیا اے۔ اوئے ہوئے۔